تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والیا تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والیا سارے کہہ دیو تیرے روزے مدینے وچ رہن والیا تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والیا تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والیا جالی اکھاں نال لاواں میں مدینے وچ رہن والیا جالی اکھاں نال لاواں میں مدینے وچ رہن والیا سر کہہ دیو تیرے روزے تے روزے تے آواں میں مدینے وچ رہن والیا کدوں در تے بلاؤ گے کدوں بگڑی بناؤ گے کدوں در تے کدوں بگڑی بناؤ گے رو رو عرضاں سناواں میں مدینے وچ رہن والیا رو رو عرضاں سناواں میں مدینے وچ رہن والیا سر کہہ دو تیرے روزے مدینے وچ رہن والیا تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن ایک میں بات کرنے لگا ہوں حاجی امین صاحب محمد چوئی امین صاحب کو جب بھی ملنا پھیرا لا کے آؤ جلدی جاؤ نکل جب تو جہاں لگے تھا وسیم صاحب میں چلتا ایک ادا تھی اللہ تعالیٰ ان کے درجات بلند فرمائے میں محبت کا ایک انداز تھا مل کے کہہ دو تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والیا جد وقت نازا ہووے بس تیری نگاہ ہووے جد وقت نازا ہووے بس تیری نگاہ ہووے تیرا امتی صداواں میں مدینے وچ رہن والیا تیرا امتی صداواں میں مدینے وچ رہن والیا تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن وچ قبر دے آ جانا لگیاں توڑ نبا جانا وچ
وچ قبر تے آ جانا وچ قبر تے آ جانا لگیاں توڑنی با جانا وچ قبر تے آ جانا لگیاں توڑنی با جانا راہ تکدا رواں میں مدینے وچ رہن والے راہ تکدا رواں میں مدینے وچ رہن والے آخری شعر لجپال صداں دے کل مندیاں نو لاندے لجپال صداں دے لجپال صداں دے کل مندیاں نو لاندے صدقہ حسنین پاوا میں مدینے وچ رہن والے تیرے روزے تے آن ایک دفعہ ساری کہہ دیو تیرے روزے